حضرت شاہ شمس تبریز نے ساریاں کتاباں نوں دھکا ماریا دھکا مار کے ساریاں کتاباں پانی جو سٹ دیتیاں نوجوانوں جڑے ویلے پانی دے اندر انہاں کتاباں دی سیائی گل گئی ساریاں کتاباں ضائع ہو گئیاں مولانا روم چیخا مار کے رون لگ پے فرماتے نے پاپا میری ساری زندگی دی کمائی ضائع کر دیتی آؤ میریاں کتاباں پانی چ روڑ دیتیاں نہیں پاپا میریاں کتاباں دے فرق پاپا انہاں دے الفاظ رڑ گئے نے حضرت شاہ شمس تبریز کتاباں پکڑ کے پانوں چی نکال کے ہول دے کنارے رکھی جاندے نے ایک کی کتاب گلی نہیں ہوئی سارے برکے سکے پہ نکل دے نے مولانا روم بڑے حیران ہوئے تے بے کے کہنے لگے بابا جی آکی ہے تے شمس تبریز فرمان لگے مولوی جی یہ تو آڑی سمجھ جاؤن والیاں گلان نہیں داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب دے اندر اپنے مرشد دا ذکر فرما دیں میں نے سچی دس او بابا کی شہ ہوئے گا جنہیں داتا صاحب نو داتا صاحب بنایا ہوئے گا داتا صاحب دے مرشد کامل حضرت ابو الفضل حسن الخطلی رحمت اللہ علیہ الخطل ایک علاقہ سی آپ اس علاقے دے رہن والے حسن الخطلی رحمت اللہ علیہ داتا صاحب دے مرشد کامل داتا صاحب فرما دنے کہ میں وکھیا کہ میرے مرشد کامل بارش ہو رہی تے چکڑ دے بیچے چل رہے چکڑ دے اندر تے آپ فرما دنے جدو چکڑ نو کراس کر کے تے میرے مرشد کامل اگے گئے تے میں دیکھیا تے انہاں دے پاؤں نو چکڑ لگی ہی نہیں اے نوجوانہ دے نام پیغام داتا صاحب دا دین لگا آپ فرما دنے کہ میں دیکھیا کہ چکڑ نے میرے مرشد کامل دے پاؤں مبارک نو گندہ نہیں کیتا لگے ہی نہیں چکڑ ہی نہیں لگیا تے میں عرض کی تھی حضور چکڑ تے پاؤں نال چپک جاندہ ہے پر تسی چکڑ جو گزر کے آئے ہوتے تو آڑے پاؤں گندے نہیں ہوئے داتا صاحب فرماتے نے میرے مرشد کامل نے فرمایا علی حجویری میں اپنے باطن نو گندہ نہیں ہون دیتا تے رب میرے ظاہر نو گندہ نہیں ہون دیتا میں اپنا باطن گندہ نہیں ہون دیتا میرا رب میرا ظاہر گندہ نہیں ہون دیتا میری ملت نوجوانوں نیک او نہیں ہوندہ جڑا لوگاں دے سامنے نیک ہوئے تے محفل چ نیک ہوئے نیک ہوندہ جڑا تنہائی چ نیک ہوئے اپنیاں تنہائیاں پاک کرو اپنیاں تنہائیاں رسول عربی تے درود و سلام تے اللہ دے ذکر نل سجایا کرو جڑا وضو کر کے سو جائے وضو کر کے سو جائے عشاء دی نماز تو بعد با وضو سو جائے میرے کریم آقا نے فرمایا رات نو دی اکھ کھلے تے کروٹ بدلے اس ویلے جیڑی دعا کرے گا اللہ قبول فرماوے گا کیسے آسان کلیت اللہ تے دے محبوب نے عطا فرمائے میری ملت دے نوجوانوں جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو زلیخا او ستویں کوٹری چلے گئی نا تے 7 تالے 7 کمرے 7 دروازے بند ہو گئے تے کمرے چ جا کے تے زلیخا نے اپنا دوپٹہ اتار کے تے اس طرح سٹیا اس کمرے چ زلیخا دا بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخا دا دوپٹہ گریا تے حضرت یوسف فرمان لگے زلیخا یہ اپنے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی میرا معبود میں دی عبادت کرنی تے میں گناہ کر لگیاں تے میرا رب میں نو ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے بے بی تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب تے پیا ویکھدا ہے نا میرا رب پیا ویکھدا ہے اور رب بڑی غیرت والے اللہ دے نبی یوسف علیہ نبی علیہ السلام جدو مصر دے بادشاہ بڑے نا توجہ ہے نا میرے والے 7 سال مصر دے اندر قید پہ گیا قحط پیا 7 سال لوگ قحط واسطے آپ حضرت یوسف کو لوگ گندم خرید دے رہے 7واں سال آیا نا تو ایک نوجوان حضرت یوسف علیہ السلام دے قریب آکے کہنے لگا اللہ دے نبی یوسف فرمایا جی کہنے لگا کہ جڑی تساں گندم میرے حصے دی میں نو دیتی ہے نا میری برادری میری خاندان بہت بڑا ہے ایک گندم نہ پورا سال ساڑا گزارا نہیں ہونا سانو زیادہ دیو آپ نے فرمایا بھائی جتنا حصہ باندھا ہے میں سارے نو دیتا ہے تینوں تیرا حصہ دیتا ہے تے میں اتنا ہی دینا ہے انہیں عرض کی تھی جڑی گل میں سنانی ہے نا تساں مینوں میری مرضی دا دے کے بھیجنا ہے آپ نے فرمایا سنا گل
اور نوجوان کہنے لگا نبی اللہ یاد ہے جدو جوان سو؟ فرمایا یاد ہے۔ زلیخا 7ویں کمرے چلے گی؟ فرمایا یاد ہے۔ انہیں تو آڑے والا ہاتھ ودایا؟ فرمایا یاد ہے۔ پھر تسی دوڑے سو؟ فرمایا یاد ہے۔ پھر تالے ٹوٹے سن؟ فرمایا یاد ہے۔ دروازے کھلے سن؟ فرمایا یاد ہے۔ تے بار جدو نکلے سو تے زلیخا دا شوہر عزیز مصر سامنے کھڑا سی، فرمایا یاد ہے۔ تے زلیخا تے تو آڑے والوں نے شک دی نگاہ نال ویکھیا تے زلیخا نے سارا الزام تو آڑے تے لگایا، فرمایا یاد ہے۔ تے کہنے لگا یاد جو تھے پنگھوڑے چے کہ چھوٹا جا بچہ سی؟ فرمایا یاد ہے۔ تے تسا اس بچے نو اشارہ کر کے آکھا سی میں رب دا نبیاں میری گواہی دے، تے وہ پنگھوڑے چے چھوٹا جا بچہ بول کے آکھا کہ نبی سچا ہے، آکھا یاد ہے۔ کہنے لگا او بچہ میں ہی ہاں، او بچہ میں ہی ہاں، میں تو آڑی بچپن چے گواہی دیتی سی۔ تے اللہ دے نبی ایڈے خوش ہوئے نا، آپ نے فرمایا خزانے دے منہ کھول دیو، فرمایا جنہ لینے جو لینے سارا کچھ لے جا۔ وہ جدو لے کے ٹوریا تے رب نے فرمایا یوسف انہیں تیری گواہی دیتی تے تو انہوں اپنی مرضی دا نہیں اودی مرضی دا دیتا ہے۔ اللہ فرمایا جڑا میری گواہی دے وے نا، رب فرماندہ پھر انہوں میں اپنی مرضی دے مطابق عطا کرنا ہوں۔ رب بڑی غیرت والا، او کسے دا ادھار نہیں رکھ دا۔ ان اللہ لا یضیع اجر المحسنین۔ زلیخا 7ویں کمرے چلے گئی۔ میری ملت دے نوجوانوں ہن قرآن نے تے رنگ پیش کیتا دوپٹہ اتار کے نا، اچھا زمانے دی خوبصورت عورت تے زمانے دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ، دولت مند خاتون، حسن چ بے مثال، دوپٹہ اتار کے تے نبی دے قریب آئی جتھے ویکھن والا بھی کوئی نہیں، تے آکے کہن کی لگی قالت حیت لک، کہن لگی وے یوسف وے جلدی کر۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے جاواں جنہیں 7ویں کوٹری چ بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ انہیں تھے رب نے قرآن چے کہ رنگ پیش کیتا جے آنکھو سبحان اللہ تے موسو ناواں۔ اللہ نے رضا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرْعَى بُرْعَانَ رَبِّ۔ پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے۔ نوجوانوں لاہور دے رہنے والے دلیل کی ہے، جدو زلیخا نیت کر کے یوسف دے قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار بل بیکھے آؤ، آپ نو دیوار چاپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے، انہوں نے اپنی انگلی اپنے دندان دے نیچے دبائی ہے، نالا اشارہ کر کے فرما دے یوسف پترہ آپ بھی نبی ہیں، پتر بھی نبی دیں، فرمایا پترہ گناہ نہ کری، نبیان دی فرشتی جو نکل جائیں گا۔ آپ نے فرمایا پترہ دوڑ جاؤ، اللہ دے نبی یوسف علیہ السلام دروازے والے دوڑ پہ، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، کوٹ عبدالمالک دے رہنے والے ہوں، پتہ چلیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے۔ زندہ سائیں جوندے آن تے بچان آئی جاندے نے۔ او آجڑی پہ بکریاں چارے نا تے اثر دی نماز دا ویلا تے بکری اجڑ چو وچھڑ گئی، تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جوگی، وہ بکری اجڑ چو بچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا تے بکری ڈردی ڈردی دور چلی گئی۔ اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ ماری تے نیچے دلدل سی، بکری دلدلے چو پھنس گئی، پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے وہ بھی دلدلے چو پھنس گیا۔ تے بگیاڑ روبے تے بکری ہسے، بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈب کے میں بھی مر چلیاں، ڈب کے تو بھی مر چلی ہے، میں رونا تو کیوں ہنسنی ہے؟ بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال ویکھ۔ بگیاڑ نے سورج وال ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوبدا تے شام پہ ہوندی تے ایدے چ ہسن والی گل کیڑی ہے؟ بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد سورج ڈوب جانا، شاماں ہو جانیاں نے۔
میرے آجڑی نے میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے جا کے بکریاں گننی آنا ہے ویچ میں نہیں آنا میرے سائنوں میریاں فکرہ لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کڑ کے لے جانا ہے تے میں ہسنی آن تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں نوجوانوں پتہ چل گیا پیچھے سائیں جو دے آن بچانے آئی جانے سائیں جو دے آن تے بچانے آئی جاندے نے ہون میں تو آڑے کے سوال کرنے لگا کیا تو آڑے سردہ کو سائیں ہے کیونکہ آج دور آ گیا کہ نوجوانوں نے دسیا جا رہا بابے شہ کوئی نہیں او ہو رہا کہ جڑے کوئی شہ نہیں آ جڑے ساڑھے بابے نے نا جڑے ساڑھے نے انہاں دے بارے تے قرآن کہندے وقال الذی عندہو علم من الکتاب انا آتیک بہی قبل ان یرتد الیک طرفک جڑے ساڑھے بابے نے نا او تے اکھ جھمکت تو پہلے تخت بھی لائے ہوندے نے قرآن پڑھ کے بیک لے سورہ کہف پڑھ کے بیک لے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَسِيدِ جڑے ساڑھے بابے نے قرآن انہاں دے بارے کہندے کہ انہاں دے بوئے تے کتا بھی بہ جاوے تو بھی جنت چ چلا جاندا ہے ساڑھے بابے بڑے شے نے بھائی جڑے ساڑھے بابے جنہاں نو اسی بابے مننے آنا وہ بڑی شے نے مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندا ہے ولی دلان چ انج پھردا جویں جنگل چ شیر پھردا ہے بیٹا تسی بھی بیٹھ جاؤ میرے بانی میرا ویر بس کرو محفل ادب نال سنیا کرو تسی بیٹا بیٹھ جاؤ دیکھو مینوں بھی گرمی تھوڑا نہ زیادہ لگ رہی ہے میں تقریر کر رہا بیٹا تھوڑے تو پیچھے جڑے نے تسی کھڑے ہو گے پھر وہ بھی کھڑے ہو گے بیٹھ جاؤ بیٹے بس بیٹھ جاؤ بیٹے بیٹھ جاؤ جڑے مرد نے نا او بیٹھ جاؤ ہونا ہی پتہ لگ جاندہ کیڑا کیڑا مرد ہے مرد سارے ہی بہ جو مرضی تو آڑی ہے پر مرد بہ جو ہون سبحان اللہ بولو میں واپس لے چاہوں اپنے وقت چیف جسٹس حضرت سیدنا و مولانا و اولانا حضرت مولانا روم رحمت اللہ علیہ مولانا روم فرماتے ہیں کہ میں نے اپنی جوانی دے اندر بڑا مان سی کہ میں بڑا علم پڑھیا تے میں بہت بڑا عالمہ میرے ہزاراں شاگرد نے یاد رکھیو یاد رکھیو یاد رکھیو علم جدے ظاہر تے اثر کرے او مغرور تے متکبر ہو جاندے علم جدے باطن تے اثر کرے او اونا ہی عاجز ہو جاندے جے کسے صاحب علم نو ویکھو کہ اے اکڑ گیا ہے سمجھو اے دے علم نے اے دے اندر اثر نے کیتا باہر اثر کیتا ہے تے جے کسے صاحب علم نو عاجز ویکھو تو سمجھ آیا کرو دے علم نے دے باطن تے اثر کیتا ہے اے جے تو انو میں ساری پیور ایک کوئی جملے بچ اہل اللہ جڑے عالم نے انہاں دی پہچان دس دیتی ہے پڑھا قرآن تُسی نہیں بولے نہیں تے پڑھ میں دیونا سی اللہ نے رجات فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا توجہ بھائی توجہ اللہ فرماتا جڑے رحمان دے بندے نے آکڑ دے نہیں بھائی جڑے رحمان دے بندے نے یمشون علی الارض ہونا اللہ فرماندا زمین تے عاجزی نال چل دے نے اکڑ کے نہیں چل دے واذا خاطبهم الجاهلون تے جے انہاں نوں کوئی جاہل چھیڑی دیوے تے او گال نہیں کڈ دے او مندا نہیں بول دے قالو سلاما سلام کر کے گزر جاندے نے میاں محمد بخش نے دا ترجمہ انج کیتا فرماتے نے عشق جناں دی با عشق جناں دی اے ہڈی رچیا اتے ٹر دے اپنی ٹرے
غیراں دی گل او نہیں سن دے کنے انہاں دے ڈورے مولانا روم فرماتے نے مینوں اپنے علم تے بڑا مان تے کتاباں دا ڈھیر لگا کے نا پانی دے کنارے تے حوض دے کنارے تے اپنے شاگرداں نوں پڑھا رہے تے کولوں دی ایک بابا گزریا درویش گزریا جنہیں پھٹے پرانے کپڑے پہنے درویشی دی حالت اور رحمان دا بندہ سی نا او علم والا بیٹا تے بابا روحانیت والا گزریا اے دے تے باز کرا مینوں بڑا وقت درکار ہے او کوئی اللہ والے سن تے بڑے مشہور ولی سن دو مولوی صاحب پتہ کرنا ہے جڑا بابا جی دے بیعت تے ہو کے آئیے جدو آئے نا تے بابا جی نماز پڑھا رہے تے بابا جی سادہ قرآن پڑھے پیچھے کھلون والے مولوی انہاں تجوید و قرات نال بڑا قرآن پڑھیا تے بابا جی نے جدو پڑھیا نا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم تے مولویاں نو خیال آیا انہاں الحمدو پڑھیا تے اسی الحمدو پڑھنے ہاں انہاں نے الرحمن پڑھیا اسی الرحمن پڑھنے ہاں انہاں الرحیم پڑھیا الرحیم تے اسی الرحیم پڑھنے ہیں بابا جی نے تے تلفظ ہی نہیں آؤں دا انہاں تے قرآن بھی صحیح نہیں پڑھیا تے انہاں دا کی بیعت ہونا او مولوی نا بدزن ہو کے ٹر پہ تھوڑی دور گئے تے پیچھے شیر لگ گیا او مولوی صاحبان دو ڈر دے پانی دے حوض وچ وڑ گئے ہن شیر باہر بیٹھا تے مولوی پانی چ ٹھنڈ بڑی سردی تے ٹھنڈا پانی مولوی آوازاں دے رہے بابا جی بچایو بابا جی بچایو بابا جی آئے تے شیر دے کان تو پھڑ کے فرماتے نے ساڑھے پرونیاں دا تے حیا کریا کر ساڑھے پرونیاں دا تے حیا کریا کر وہ شیر دم دبا کے دوڑ گیا مولوی باہر آئے تے بابا جی کہنے لگے مولوی صاحب تساں زبانہ سیدھیاں کیتی ہیں اساں دل سدھے کیتے اے او اللہ والے نہ دل سدھے کیتے ہوندے میری ملت دے نوجوانوں مولانا روم رحمت اللہ علیہ کتاباں دا ڈھیر لگا کے نا تے حوض دے کنارے پانی دے کنارے بیٹھے تو بابا جی گزرے بابا جی نے کتاباں ویکھیاں نا تے سادے جو بابا جی تے بابا کونے حضرت شاہ شمس تبریز رحمت اللہ علیہ انج کتاباں پھولی جا دے تے نالے کہندے نے مولوی جی آکھیے تے مولوی صاحب نو اپنے علم تے مان سی نا بڑا تے مولانا روم رحمت اللہ علیہ فرما لگے بابا جی جاؤ اے تو آڈی سمجھ آن والیاں گلاں نہیں اے تو آڈی سمجھ آن والیاں گلاں نہیں حضرت شاہ شمس تبریز نے ساریاں کتاباں نو دھکا مارے آؤں دھکا مار کے ساریاں کتاباں پانی جو سٹ دیتی ہوں نوجوانوں جڑے ویلے پانی دے اندر انہاں کتاباں دی سیائی گل گئی ساریاں کتاباں ضائع ہو گئی مولانا روم چیخا مار کے رون لگے پہ فرماتے نے بابا میری ساری زندگی دی کمائی ضائع کر دیتی میریاں کتاباں پانی چ روڑ دیتی بابا میریاں کتاباں دے فرق بابا انہاں دے الفاظ رڑ گئے نے حضرت شاہ شمس تبریز کتاباں پکڑ کے پانوں چی نکال کے حوض دے کنارے رکھی جاندے نے ایک کی کتاب گلی نہیں ہوئی سارے برکے سکے پہ نکل دے نے مولانا روم بڑے حیران ہوئے تے بے کے کہنے لگے بابا جی آکی ہے تے شمس تبریز فرمان لگے مولوی جی یہ تو آڈی سمجھ جاؤن والیاں گلاں نہیں انہاں کیسی ہے تو آڈی سمجھ جاؤن والیاں گلاں نہیں تے بابا جی نے فرمایا آجو میں کیتا نے تو آڈی سمجھ بھی ہونے والیاں گلاں مولانا روم نے پھر کتاباں اتھے ہی سٹیاں تے بابے دے پیچھے لگے کہنے لگے علم تے ماں بھی پڑھیا پر جڑا تیرے کو علم ہے بابا مینوں آپ ہی سکھا پھر ساری زندگی مولا نے شمس تبریز دے پیچھے گزار دیتی تے آپ فرماندے نے مولوی ہرگز نہ شد مولائے روم تا غلام شمس تبریز نہ شد فرماندے نے مولوی رومی اس ویلے تک مولائے روم نہیں بن سکتا جب تک اسے شمس تبریز دا غلام مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ اللہ دے ایک ولی سن انہاں دا نام سی محمد بن علی بن محمد انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا گھر والے نو خبر ملی کہ فوت ہو گئے تے انہاں لوگ اج کل ڈنکی یا ڈنگی کی کہندے انہوں ڈنکی لگا کے جاندے نا تے اور رستے چ فوت ہو جاندے نے معاذ اللہ انجیو نوجوان افریقہ کاروبار کرنے گیا فوت ہو گیا گھر والے نو خبر ملی تے مرشد کو لا کے عرض کیتی حضور وہ فوت ہو گیا دعا کرو دی لاش واپس آ جائے اب میرے والے بیکھو اللہ دے والی نے
بے مرشدے نے میری گل سمجھ نہیں آنی تے مرشد والے جھٹ سمجھ جانی ہے جڑے مرشد والے نے انہوں نے پتہ اللہ والے کو پریشانی لے کے جائیے نا تے عرض کریے حضور پریشانی دعا کرو تے اللہ والے ایک باری انج ضرور کر دیں یہ پتہ کیوں کر دیں میں تو انہوں دس دینا پر کسی انہوں دس ہے جنا صوفیاء اہل تصوف فرما دیں کہ آ جڑا دل ہے نا آ جڑا دل ہے یہ رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے تساں کھڑکی کھولی نا ادھر ویکھن واسطے حواد واسطے بھی تو ادھر ویکھن آ جڑا دل ہے نا رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے تے ادھروں ہی ویکھی دے اس واسطے اللہ والے ادھر نظر جھکا کے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اللہ دے ولی نے آنکھ بند کی تھی تے آپ فرماتے نے جاؤ زندہ ہی آ جائے گا 6 مہینے گزرے تھے وہ زندہ ہی گھر آ گیا مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ گھر والے پکڑ کے مرشد کو لے آئے تے عرض کی تھی حضور اساں سنیا مر گیا تساں فرما زندہ آ جائے گا واقعی آ گئے آپ نے فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے رب دی جنت جھاتی ماری اے رب دی پوری جنت میں نے کدھرے ملیا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا گھر والے کہتے ہیں حضور ایک باری دوزخ چ جھاتی مار لیندے خبرے اوتھے ہی لب جاندا ہس کے فرما دے چلے ولی دا مرید ہوئے تو دوزخ چ کیویں جانا سی ولی دا مرید ہوئے تو دوزخ چ کیویں جا سکدا سی تو اپنے بازار جو صبح ویکھو کہ تواڈے بازار دے جڑے دودھ بیچن والے نے او پورا من 2 من دودھ گرم کر کے نا جدو انہوں دہی بنان دی کوشش کر دینا تو انہیں منہ دودھ نو ایویں تھوڑی جی جاگ لاندے نے اینی ساری جاگ لگاندے نے تو کئی من دودھ او دہی بن جاندے ہے اس دہی دے وچوں پھر لوگ مکھن بھی نکال دینے دیسی گھیو بھی نکال دینے اس دہی وچوں پھر کی نکل دے سچی دسو ڈائریکٹ دودھ وچوں تسی مکھن نکال سکتے ہو دیسی گھیو حالانکہ چیزوں دے وچ موجود نے پر نکلنیاں کدنوں جدو جاگ لگنی ہے آسان کر کے عرض کرن لوگ کہندے نے پیران دے بیعت کیوں دے ہو جاگ لوان جانے ہیں تیرے اندر سارا کچھ موجود ہے پر جاگ ضروری ہے جے جاگ نہ لگی تو او جڑے تیرے اندر اللہ نے روحانیت دے مقامات رکھے نے او باہر نہیں نکل سکتے جی میں دودھ وچ ہر چیز موجود ہے پر ادوں نکل دیئے جدو جاگ لائیے مرشد جاگ لگاندہ ہے اے بیعت اس واسطے انہیں اللہ والے دیکھے کہ مرشد جاگ لگا کے تیرے وجود وچوں او گندگیاں ساریاں نکال کے نا تیرے وجود نو اس قابل بنا دن دے کہ تیرا پاک وجود رب دے قرب تک پہنچ سکے دودھ پانا ہوئے نا برتن تینوں 10 باری دھوئی دا کیوں پاک ہو جائے کیوں مائیاں پنڈ دیاں کہہ دیاں دودھ رب دا نور ہوں دے انہوں کسے پاک برتن چ رکھاں یہ دا مطلب ہے کہ دودھ نور رب دا انہوں بھی پاک کر کے رکھے دے تے جتھے رب نے اپنا نور رکھنا ہوئے رب بھی اس برتن نو پہلے پاک کر دے پہلے پاک کر کے پھر رب انہوں دے دلان چ اپنا نور رکھ دے بس اے تفصیلاً اینا گلان تے بحث کرا وقت درکار اے بچے کہہ رہے سانو ایک گل حضرت شمس تبریز رحمت اللہ علیہ دی سنایو جوان کہہ رہے سن کہ سانو ایک بابا جی دا ذکر سناؤ میں کوشش کرنی تھوڑے جے وقت ہے میں 2-4 بابیاں دا تو انہوں ذکر سنا جاؤں چونکہ داتا صاحب رحمت اللہ علیہ دا عرص مبارک بھی کل ہی گزریا میں اس حوالے نال بھی تھوڑی گفتگو عرض کرنی ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما ارشاد فرمایا او لوگ جنہ دیا راتاں اپنے رب دی بارگاہ سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے اللہ کریم نے قرآن مجید وچ ارشاد فرمایا لتسکنوا فی فرمایا اساں رات نو سکون واسطے بنایا
بھئی سارے نوجوان توجہ میرے بار رکھو بھئی، اگر تُسا اپنی گلہ کرنی ہے تو پہلے تُسی کر لو، میں بعد اچ کر لواں گا۔ میں بالکل تھوڑے جو وقت لی میں توڑے خدمت چاہ رہا، میں فیصل آباد پڑھیا ہوں، توڑے کولہ مجھے سیال کوڑ جا کے تقریر کرنی ہے، وقت تھوڑا ہے، دو چار ضروری باتاں توڑے نہ کرنی ہے، میرے وقت توجہ رکھو بھئی۔ اللہ نے ارشاد فرمایا لِتَسْكُنُوا فِي، فرمایا اسا رات وچ سکون رکھے آئی، اسی دنیا دارے سمجھے کہ رات نو خورے ساؤں کے سکون مل دے۔ اتے اللہ والے نے دسیا کہ کسی نو راتی ساؤں کے سکون مل دے تے کسی نو راتی جا کے سکون مل دے۔ سکون اپنا اپنا ہے، کسی نو راتی لیٹ کے بستر تے سکون مل دے تے کسی نو مسلح تے راتی قیام کر کے سکون مل دے، کسی نو سکون وچ سکون مل دے، پر کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون مل دے۔ اللہ والے نے دسیا کہ سکون کسی اور چیز دا نام ہے، اسی نیند نو اسی سو جان نو سکون سمجھ رہا۔ اللہ نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، او لوگ جنہ دیاں راتاں اپنے مالک دی بارگاہ چ سجدے تے قیام دی حالت وچ بیت دیا نے۔ انسان کل کوٹھی بھی ہوئے، کار بھی ہوئے، دولت بھی ہوئے، بینک بیلنس بھی ہوئے، وفادار بیوی ہوئے، فرما بردار اولاد ہوئے، سب کچھ موجود ہوئے، پر دل چ سکون نہ ہوئے تے کس کا مو کوٹھی تے کار تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون۔ ایدہ مطلب ہے کہ اصل دولت تے سکون ہے۔ تو اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار بے شک اللہ دا ذکر یہ جڑا دلاں دا سکون تے قرار ہے۔ اللہ والے نے اس رمض نو پالیا، انہاں پھر ساری رات قیام تے سجدے دی حالت چ گزاریاں۔ محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین، فرماتے ہیں جڑے راتوں نو اٹھ کے قیام نہ کرے او کدے صالحین تے کاملین چو نہیں ہو سکتا۔ علامہ اقبال قلندر لاہوری درویش سیالکوٹی مصور پاکستان نے فرمایا کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحر کا ہی، کہ جب تک سویرے اٹھ کے اپنے رب دی بارگاہ وچ کوئی رون دھون نہ کرے انہی دیر تک انہوں مقام تے مرتبے نہیں ملتے، سون والے دے نصیب بھی سو جاتے ہیں۔ اللہ والے راتاں جاگ کے گزار دینے۔ میری ملت نوجوانوں قرآن مجید پورا الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھ لو، رب نے پورے قرآن ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی، رب نے جدوں کی تھی جاگن والے دی تعریف کی تھی۔ سارے قرآن چا اللہ نے جگراتے والے دی تعریف کی تھی۔ پڑھا قرآن جے تو سا انج دی سبحان اللہ بولنی تو میں انج دی تقریر بھی آؤں دی ہے۔ میں اردو چ لیکچر دے لینا بڑا سوکھا جا کام ہوں دے، نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ جے واقع تقریر سننی ہے تے اپنا تے نال دے دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے۔ واہ بھائی ماشاءاللہ، یا اللہ ہون جڑا اس تو اچھا بولے اپنی امی نال حج کر کے آوے ہے، ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا آپ آوے، تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے۔ ہون کام تھے رکھا ہے، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ آج گلہ خراب ہو جے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، اخیراتی کملی والے دا میلاسی میں سبحان اللہ کہندہ رہا۔ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماء والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون
وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا۔ میں قرآن مجید دیا 4 آیتاں مختلف مقامات تو پڑھیاں، ان 4 آیتاں دا ترجمہ کسے بابے کو کرواما تے انہیں آکھا سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی، لگی والیاں دی اکھ نہیں لگ دی، یا رفیق تو تارے گندہ رہو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے۔ دنیا دارانو ساؤں کے سکون مل دے، اللہ والے نو جاگ کے سکون مل دے۔ ایک بندہ حضرت خواجہ ویسے کرنی دی زیارت لے گیا، وہ کہندے جدوں میں پہنچیا اس ویلے ظہر دی نماز دا ویلا سی۔ خواجہ ویسے کرنی ظہر دی نماز پڑھ دے تے میں نے خیال ہے چلو نماز پڑھ دینے تے ملاقات کرانگے۔ ظہر تو بعد خواجہ ویسے کرنی تلاوت کر دے رہے، عصر دی نماز ہو گئی، میں کہا چلو عصر پڑھ کے ملا گے، عصر پڑھ کے بابا جی نے مراقبہ کیتا تے مغرب ہو گئی، میں آکھے چلو مغرب پڑھ کے ملا گے، مغرب پڑھی تے بابا جی نے نوافل پڑھنے شروع کر دیتے، عشاء ہو گئی تے میں آکھے چلو عشاء پڑھ کے ملا گے، عشاء پڑھی تے بابا جی 2 ہی نفلہ جو ساری رات گزار دیتے، فجر دا ٹائم ہویا تے میں آکھے چلو ہن فجر کا پڑھ کے ملا گے، فجر پڑھ کے تے بابا جی پھر تلاوت کرن لگ پے، اشراق دی نماز پڑھ کے جدو خواجہ ویسے کرنی اجے مصلی تے بیٹھے تے آپ نو اس طرح بیٹھے بیٹھے نہ تھوڑی جی اون گئی، اس طرح نیند دا جھٹکا اس طرح بس لگیا تے آنکھ کھول کے فرما دینے اینا نہ سویا کر، اپنے آپ نو فرما دینے اینا نہ سویا کر، قبر چ ایڈا لمبا سونا کسے جگانا ہی نہیں، جگانا ہی نہیں۔ پتہ چل گیا کہ او جڑے جگراتے والے ہوندے نے مقام انہوں نے مل دن۔ اجازت ہوئے تے دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی، ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے۔ آج جڑے کھڑے ہو میں تو انہوں ایک بار بھی نہیں کہنا کہ رہ جاؤ، بس میں یہ کہنا کہ تماشے کھلو کے ویکھی دینے تے میلاد بیٹھ کے سنی دینے، جے تے تماشا ویکھن آئیو تے کھڑے رہو، جے حضور دا میلاد سنن آئیو پھر ادب نال بیٹھ جاؤ بھائی۔ ہن بولو سبحان اللہ، بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے، تھوڑی مہربانی تو سا توڑ چڑھا دے تب ہے گیا بھائی اللہ توڑا بھالا کرے۔ آرباند سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا آوے تے دنے بہت حیرانی ہوں عارف دی گلے عارف جانے کی جانے ہوئے نفسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع ہو گئی ہے جوانی ہوں میں قربان تناؤ تھی بالوں جنا ملیا پیر جیلانی۔ پیر باہو فرما دینے راتی انہاں نیند نہ آوے۔ علماء تشریف فرمانے علماء صاحب میں نے نہیں سمجھ آؤں کہ اے جڑا 40 سال غوث پاک نے عشاء دے وضو نال فجر پڑھی ہے، امام ابو حنیفہ دے متعلق آندہ ہے کہ آپ نے 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی، غوث پاک فرما دینے میں 15 سال ہر رات 1 پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے۔ میری سمجھ نہیں سی آؤں ہے بابے رات کی میں جاگ لیندے نے پھر انی مستقل مزاجی نا، پر اے جدو دی فیس بک آئی ہے اے ٹک ٹاک آئی ہے نا، منو گل سوکھی سمجھ آ گئی ہے کہ آج کل نوجوان کہندے نے کہ آسی صاحب میں بس سکرولنگ کرتا رہا تے میں نے پتہ ہی نہیں لگا رات کی میں گزر گئی۔ آج جڑا تینوں ٹک ٹاک کے مزہ آندہ ہے نا، رب کعبہ دی قسم ہے اے بابیاں دی رات دے لمحے دے برابر بھی مزہ نہیں ہے جڑا انہوں نے اپنے مالک نہ گلاں کر کے لطف آندہ ہے۔
محبوب دا قرب ملتا انہوں نے راتاں نو، اس واسطے وہ ساری ساری رات اپنے یار دے قربے چ گزار دیں۔ یہ دیتے بحث کرم بڑا وقت درکار ہے۔ میری ملت دے نوجوانوں، اللہ کریم نے قرآن مجید چ جگراتے والیاں دی اپنے ولیاں دی شان بیان کی تھی کہ وہ راتاں جاگ دینے۔ صوفیہ فرماندے نے کہ جدیاں لگاتار تہجد دیاں 3 نمازاں چھوٹ جان، وہ مرتبہ ولایت تو گر جاندے، کیونکہ غیر حاضری لگ گئی نا۔ اتھے غیر حاضری قبول نہیں، اتھے حاضری۔ اور تسا کدے غور کیتا ہے قرآن نے تے سانو جگراتے دا پیغام دیتا ہے، حدیث پاک نے تے دیتا ہے، مگر آج جڑے ساڑے بابے نے نا سانو انہا بابیاں بھی سارے جگراتے دے پروگرام دیتا ہے۔ تسی ٹر جو بابا فرید دے دربار تے بابا فرید کہتا پتہ کی فرماندے نے؟ بابا فرید گنجے شکر رحمت اللہ علیہ فرماندے نے اٹھ فریدہ اٹھ فریدہ ستے اتے جھاڑ دے مسیح، اٹھ فریدہ ستے اتے جھاڑو دے مسیح، تو ستایو جاگدا تیری ڈاڈے نال پری، پھر اٹھ فریدہ ستے تیری داڑی آئی بھوت، تیرا اگاؤں نیڑے آ گیا، تیرا پچھا رہ گئی دوں۔ یہ بابے فرید دربار تے جاؤ تو بھی فرمان دینے اٹھ، یہ بابا بلے شاہ دے دربار تے جاؤ تو بھی فرمان دینے اٹھ جاگ کراڑے مارنا ہی، اس سون تیرے درکار نہ فرمان دینے سون آیا سون آیا نہیں، تیرے آن دا مقصد ہو رہے وما خلقت الجن والانس الا لیعبدون، تو تے مالک نو راضی کرنا ہے تے اپنا کام بھول کے ستا ہے۔ تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رات پوے تے بھائی رات پوے تے بے دردانوں نیند پیاری آوے، پر درد مدانوں یاد سجنے دی، اس تے آیان جگاوے۔ پتہ چلیا کہ بابے رات دا جاگن دا پروگرام دے رہے جے ٹور جو تسی حضرت سلطان بہو دے بوے تھے تو او بھی فرمان دے ایک جاگن نہ جانا تے ایک جاگ دیاں بھی ستے ہو، تے آپ فرمان دے جی پاڑی دیاں لو جو آندے نے پاڑی دیو تو اڈا کی جاندہ پاڑی دیو، تسی حولی جی سبحان اللہ بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے۔ خورے لنگر ہے کہ نہیں وعدو ہے جی، تھوڑا گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کیا جو گا ہو جاندہ ہے۔ تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے ہی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ، اجڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکو دا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ میں نے پتہ لگے میں نبی پاک دے جھوندے جاگ دے نوکرہ جو بیٹھا۔ ایک اندھے نے پڑھ دے عارفان دے سلطان نے فرمایا ایک جاگن ایک جاگ نہ جانن، ایک جاگ دے آوی ستے او ایک ستے آئی
جواصل ہوئے ایک جاگ دیا مامی مٹھے کی ہویا جے گھگو جاگے جڑا لیندہ عیسیٰ اٹھے نام فقیر تینا دا باہو جنا گھوپ پریم دے جتے نام فقیر تینا دا باہو جنا گھوپ پریم دے جتے ہو تے جے کدے توڑ جو نا بابا وارث شاہ دے بوئے تے او بھی سنا دے وہاں تسی بول دے نہیں میں کی میں سنا دے وہاں حضرت بابا پیر وارث شاہ رحمت اللہ علیہ بابا بلے شاہ دا کلاس فیلو تے آپ ارشاد فرما دینے دے رات دا جگنا بہت اوکھا ایک جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا عشق دی مرض والا دوجا جاگ دا یار دا یار راتی ایک جاگ دا چور سن خاطر ایک جاگ دا خواص بیمار راتی وارث شامیاں شب سو بندے ایک جاگ دا پروردگار راتی پتہ چلیا اللہ فرماتا ہے کہ میں بھی جاگ نسینہ توں واللہ نوم تے بندے کہ تو جاگ دا میں اے جڑے نوجوان بیٹھے ہو نا میرے وال توجہ کرو اللہ فرماتا ہے میں بھی نہیں سوندا تے تو بھی جاگ اس ویلے میری بارگاہ چاہ جدو سارے ستے ہونے کہ تو جاگ دا ہوں کہ میں جاگ دا ہوں میری ملت دے نوجوانوں داتا صاحب رحمت اللہ علیہ انہاں لوگاں چ شامل جنہ راتاں اپنے پروردگار دی بارگاہ جا کے گزاریاں نہ بڑھیں اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین یہ ساری نماز دی ہوئی گل کیتی ہے کی کہندے نے اے نماز دی گل کیتی جڑی جگراتے دی کیتی تے عبادت دی کیتی اللہ دے بندے ہو گرمی ویکھو خدا دے غریباں دے ملے پھر آ جائیں گے انشاءاللہ کہندے نے شعر پڑھ دیو پڑھو گے میرے نال رل کے اے بندے تھوڑے بولے نے بھائی نہیں تے میں